ایہہ ہے افغانی پلاؤ، کمال لگ رہی ہے۔ باقی کھاندے آں تے کھا کے فیر دسدے آں کہ کنج دا ہے ایہہ کھانا۔ جی مترو، میں ایس ٹائم پہنچیا جے کابل دربار ریسٹورنٹ۔ کابل دربار ریسٹورنٹ دی لوکیشن کچھ اس طرح ہے کہ گولڈ مارکیٹ گیٹ نمبر 2 دی بیک سائیڈ تے ہے۔ بڑا مشہور ریسٹورنٹ ہے۔ اگر اسیں کہیے کہ پلاؤ دے وچ، چاول دے وچ کوئی سب توں فیمس اس ایریے دے وچ کوئی ہے ریسٹورنٹ تے اوہ لوک کہندے آ کابل دربار۔ کابل دربار دے وچ افغانی پلاؤ وی ہے، اوہدے وچ مٹن کڑاہی وی تہانوں ملدی ہے اور اک فیملی پلیٹر ایہناں نے بنایا ہوندا، اوہ وی تہانوں ملدے نیں۔ لیکن موسٹلی ایہہ جیہڑے فیمس ہن، اوہ ہن اس دا کر کے، پلاؤ دا کر کے۔ سو کردے آں، ٹیسٹ چیک کردے آں، کھانا کھاندے آں۔ ایہدے وچ دو طرح دی سٹنگ ہوندی جے، اک تسیں بیٹھ سکدے ہو، تھلے بیٹھ کے وی کھا سکدے ہو، جیہڑا اپنا KPK دا کہ تسیں رواج ہے کہ تھلے بہہ کے کھا لو یا کہ چیئرز تے وی بیٹھ کے کھا لو۔ فیر ایہدے وچ ایہہ نہیں کہ باقی اسیں ریسٹورنٹ دیکھدے آں تے اوہدے وچ مختلف ریجن وائز لوک ہوندے نیں کہ ایہہ فلاں ریجن دے لوک ایتھوں کھا رہے نیں، ایہہ فلاں ریجن دے کھا رہے۔ ایہناں دے کول مکس جے، پوری دنیا توں لوک ایتھے بیٹھ کے کھاندے ہن۔ ایہدے وچ گورا وی ہے، افریقی وی ہے، ایشینز وی ہن، سارے ایتھے بیٹھ کے کھاندے ہن۔ سو اسیں کچھ آرڈر کردے آں، دیکھ رہے آں اس ویلے طارق صاحب لگے ہوئے نیں اس کوشش تے۔ لو جی، آرڈر فائنل اسیں کر لئی ہے تے ہن فیر دیکھدے آں کہ اس آرڈر دے اندر جو کچھ ہے اوہ کتنا لذیذ ہے، کتنا ٹیسٹی ہے۔ نال نال جتھے میں جا رہیا ہاں، تہانوں اوتھوں دے کھانیاں the touch وی دے رہیا ہاں کہ کس طریقے دی، ہر کلاس the اک سیپریٹ کھانا ہوندا ہے، جس طریقے دے نال باقی کنٹریز دے وچ ہے، ایتھے وی اس طریقے دے نال تہانوں ایتھے ڈھابا ٹائپ وی لبھ جاندا ہے، بہتر وی لبھ جاندا ہے۔ سو کھاندے آں کابلی پلاؤ، اس توں بعد تہانوں دسدے آں کہ کنج دا ٹیسٹ ہے اس دا۔ اس توں پہلے تھوڑا تہانوں، ایہہ ہن منیر احمد، اپنے لاہور توں ہن، بورے والا توں۔ پہلے طارق جٹالہ صاحب دے نال ہوندے سی۔ طارق جٹالہ صاحب ایز یوژول میرے نال۔ مختلف ایریاز توں لوک سامنے دوست۔ پاکستان سے ہیں، میاں چنوں۔ اللہ، منڈا میاں چنوں دا جے۔ میاں چنوں سے۔ ہاں۔ اچھا، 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 اچھا۔ پنجابی بولو نا۔ پنجابی بول رہے ہیں، ایہناں نال بول بول کے سانوں سمجھ نہیں آؤندی بولی۔ کوئی انڈین ہے، کوئی سری لنکن ہے، کوئی بنگالی ہے، اوہ مکس ای پتہ نہیں۔ نہیں، ساڈے نال۔ میاں چنوں توں، سٹی توں ہو، کسے رورل ایریا توں؟ میاں چنوں ویسے گاؤں توں بلانگ کردے، لیکن سٹی چ ہو کے مطلب۔ پنڈ دس دے، کیہڑا پنڈ ہے؟ پنڈ 8 چک 8AR، 8 8AR۔ تے کنا ٹائم ہو گیا ایتھے تہانوں آئے نوں؟ میں تے وزٹ تے آیا، میری کل صبح دی فلائٹ ہے۔ وزٹ تے آئے ہو؟ میں آیا سی کہ میڈیکل اکوپمنٹ دی ایگزیبیشن سی ایتھے۔ اچھا، اچھا۔ عرب ہیلتھ اور اک میڈ لیب۔ ساڈی میڈیکل اکوپمنٹ دی اپنی کمپنی ہے۔ ہاں، ہاں۔ تے اوہدے واسطے جی ایگزیبیشن سی، اوہدے واسطے آیا سی 10 دناں واسطے۔ ٹیبل تے جس طرح اپنے کوئی کپڑا وچھا لتا جاندا وا، ایتھے بالکل نا اک، تسیں کہہ لو کہ جس طریقے دا کشاپر ٹائپ ہوندا ہے، لیکن ایہہ بہت اچھے طرح دا ایتھے اس تے وچھا دتا جاندا ہے، اک رومال ٹائپ، اور اس نوں سفرہ بولیا جاندا ہے۔ ٹیبل صاف ہوندے نیں، لیکن اس دے باوجود ایہدے تے، سارے ٹیبل تے تہانوں سفرہ جیہڑا ہے اوہ وچھایا ہویا ملے گا۔ سو اس ویلے سلاد سرو کرتا گیا ہے تے آرڈر the wait ہو رہی ہے تے جیویں ہی آندا ہے فیر۔ اچھا، نال سوپ وی آرڈر کرتا جے اسیں۔ ہاں جی، اس ویلے سانوں سرو کرتا گیا اموس۔ اموس کہندے آ کہ باربیکیو دے نال کھایا جاندا ہے۔ میں فرسٹ ٹائم اپنی لائف دے وچ دیکھ رہیا، اس نوں افغانی اموس بولیا جاندا وا۔ اور ایہہ نال سرو کردے آ باربیکیو دے۔ سو ٹیسٹ کراں گے اس دا وی، اور جو جو کھاواں گے تہانوں اک اک چیز دے بارے بڑی ڈیٹیل دے نال وی دساں۔ لو جی، ایہہ ہے افغانی پلاؤ۔ ایہدی شکل صورت تے بہت کمال دی لگ رہی ہے۔ نالے باربیکیو جی، ایہہ وی اپنی شکل و صورت توں کمال لگ رہی ہے۔ باقی کھاندے آں تے کھا کے فیر دسدے آں کہ کنج دا ہے ایہہ کھانا۔ افغانی پلاؤ دے نال نال منیر صاحب نے کافی سارا کچھ آرڈر کر دتا ہے۔ باربیکیو ایتھے اوہ وی مٹن دا ہے اور کمال دا ٹیسٹی ہے۔ میں کھا کے چیک کر چکیا ہاں۔ مٹن نمکین۔ ہن ایہنوں کہیا جاندا ہے کہ مٹن نمکین ایہہ ڈش ہے، افغانستان دی ڈش ہے۔ ایہنوں میں نہیں کھایا، اس نوں کھا کے میں دساں گا۔ لیکن میں اس ویلے چیک کر چکیا ہاں باربیکیو مٹن دا جو بنایا ہے اور دیسی گھی دے نال بنیا ہے۔ ایہدے وچ کوئی اس طریقے دی کوئی چیز ایہدے چ نہیں رکھی ہوئی۔ ایہنوں کھا کے تے فیر تہانوں دسدے آں کہ ایہدا ٹیسٹ کس طرح دا اے۔ شکلوں تاں کمال دی چیز لگ رہی اے۔ تو مزہ ای آ گیا مبشر پتر، کیا ٹیسٹ سی، کمال دا کھانا۔ خالی تعریف نہیں، پوری تعریف ایمانداری دے نال۔ طارق صاحب، مزہ آیا؟ بہت اچھا۔ ہاں، اجے کھا رہے او؟ اچھا، اس وچ تن چار ڈشز سی، جیویں کہ تسی دیکھ چکے او، لیکن اک چیز میں لازمی تہانوں ریکمنڈ کراں گا کہ جدوں وی تسی آندے او، تسی پنجاب توں او، چڑھدے پنجاب توں، لہندے پنجاب توں، یا سندھ توں او، یا انڈیا دے نال نال سٹیٹس توں او، جیہڑے اسی زیادہ مرچاں دے کھان دے شوقین آں، مصالحیاں دے شوقین آں، تے تہاڈے واسطے تسی جیہڑا مٹن باربیکیو ہے، اوہ لازمی کھائیو۔ کیا دیسی گھی دے وچ اس the test بندا، کمال دا، دل کردا بندہ کھاندا جاوے۔ تے مہربانی ساڈے میزبان دی، ایس دی، جنہے کوئی اتنا لذیذ کھانا کھلایا، منیر صاحب نے۔ منیر صاحب جی لاہور توں طارق صاحب دے نال ایہناں دی جڑت ہے سی، ساڈے پرانے جانن والے ہن، چھوٹے بھائی ہن تے ایتھے ہن۔ تے ایہناں نے اج بہت ای محبت نال اور بہت ای پیار بھرا کھانا دتا، جیہدی واقعی ای تعریف کرنی بندی اے۔ الحمدللہ جی، کابل دربار ریسٹورنٹ ڈیرہ دبئی، وحید الزمان نام میرا، ٹھیک ہے نا۔ ساڈے کول الحمدللہ ساڈے پاکستانی بھائی آندے، افریقن ساڈے کول زیادہ آندے، فارنر وغیرہ ساڈے کول زیادہ کسٹمر آندے ساڈے کول۔ اس الحمدللہ اپنا ٹیسٹ اک مینٹین رکھیا نا، ٹھیک ہے۔ ساڈا اک ناں ہے دبئی دے اندر، ٹھیک ہے۔ تسی آؤ، ساڈا ٹیسٹ چیک وغیرہ کرو، ساڈا اک مشہور ناں ہے، ٹھیک ہے۔ تسی لازمی ساڈے کول وزٹ کرو۔ ایہہ ساڈے کول ساڈے بھائی لاہور توں آئے نیں، ساڈا ٹیسٹ وغیرہ پسند آیا اور تسی ضرور انشاءاللہ ساڈے کول آؤ، وزٹ کرو، ساڈا کھانا چیک کرو انشاءاللہ۔